پھڑ۔ کتا وی گیا گدڑ مگر۔ السلام علیکم مسیرو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں مسیر میرے بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ میں تہاڈا بھرا قدرت اللہ بلوچ۔ تسی چینل میاں ویہندے پئے جے، ویہندے تے پئے جے، اتے لکھیا لکھیا ہوندا ہے پنجاب والے۔ اے میاں اک بندے آکھیا بھئی نال میاں اے وی دس دتا کر، کوئی ناں نوں وی آلا۔ میں کہیا ٹھیک ہو گیا بھا جی، اگلی واری سہی انشاءاللہ تابعدار۔ میں کہیا آپاں ہار دی واری دس دتا کرسیں، ہلاونی تاں جبھ ای ہے، تے وچ آدا ناں وی دس دتا کرسیں۔ مسیرو، اج تہانوں جناب سپیشل چیز وکھان ہے۔ اے جیہا بلا جیہڑا بنے پاون والا ہوندا ہے نا، اے میرا خیال ہے کہ تسی بہت ہی گھٹ ویکھیا ہونا، میں نہیں ویکھیا۔ سجے کھبے بڑے علاقے وچ وی گئے ہیں، زمینداراں کول وی، لیکن اے جیہا بلا بنے پاون والا میں جی، کئی بندے بنوں وی سدے نے، میں نہیں ویکھیا۔ تے امید کرنے آں بھئی تساں وی گھٹ ہی ویکھیا ہونا ہے۔ تے تہانوں بلا وکھان ہے، سپیشل بلا ہے جناب، زمینداراں نے آدی ذہانت تے تیار کرایا ہے۔ اوندے وچ ایڈجسٹمنٹ ہور کروائی ہوئی۔ ایتھے اپنے چک نواب بلوچ، 13 ایس پی، ضلع پاک پتن، اوندے علاقے دا ہی زمیندار ہے چاچا اصغر۔ اوہنے جناب او آپ بنوایا ہے بلا جناب، بہترین بلا۔ ٹھیک ہو گیا، کئی بنوں سدے نے، چل کے تہانوں او وکھان ہے، نالے بنا پاندا او وی تہانوں وکھان ہے۔ تے میرے خیال نال بھئی کئی زمینداراں نوں فائدہ وی ہوسی او چیز ویکھن نال۔ باقی آ جاؤ فیر ساڈے نال، اپنا شکاری وی پھردا ہے گدڑاں دی بھال تے، تے آؤ فیر تہانوں وکھانے آں بلا۔ لو جی، چلے آں جناب تہانوں بلا وکھاون۔ اے کتے دے فوکس چیک کر رہے جے۔ اے سارا جناب گدڑاں واسطے دھیانداری رکھ رہے۔ تے اے جیہڑے ساڈے آنڈ گوانڈ مکئیاں والے ہن نا، او بیلی اپنے تے بڑے راضی نے۔ او راضی ایویں نے کہ گدڑ بھائی کردے نقصان بڑا سارا، چھلیاں جناب کھانیاں، ٹانڈے چب تے توڑ چھڈنے۔ اے ہن پنڈ والیاں مسیراں نوں پتہ ہے بھئی اے کیویں کیویں نقصان کردے نے۔ اے جناب بڑیاں چھلیاں کھاندے نے۔ او ایویں راضی نے بھئی آ ایس ایریے دے وچ ادھے تے گدڑ آپاں دتے نے بھجا۔ آپاں توں مراد بھئی اے ہے بھئی میرا تے اے ہی ہے بھئی میں اینوں باہر لے آنا تاں کتا جیہڑا ہے سجے کھبے بھج بھج کے نا، واہ واہ کئی گدڑ ایہنے بھجا چھڈے نا۔ اگے تے گدڑاں دے ڈاراں دے ڈار ہوندے آ۔ ہن آ ویہندے پئے جے۔ آہ ٹائم تاں انہاں دا بڑا خاص ٹائم ہے تے کوئی نہ کوئی سجے کھبے نکلیا کھڑا ہوندا۔ ہن جیہڑا نا ایتھوں بڑا سکون ہے، کوئی اک ادھا ہووے وی، اوندے مگر اے سپیٹاں سپوٹاں چھک رکھدا۔ اینوں مڑ جیہڑا اشارہ کر دیوی دا ہے کتے نوں، اینوں یا بولی ماری ہے، الرٹ ہو جاندا ہے، سجے کھبے گدڑ لبھن لگ پیندا۔ یا نگاہ پئی تے گیا، نہ نگاہ پئی تے مڑ کھلا راہسی، میرے لے بھج آسی۔ میں تہانوں ماڑا جیہا اشارہ وکھان ایندا۔ پھڑ، پھڑ، پھڑ۔ شابا۔ ہن ویہندے پئے جے بھئی اوہنوں شے نہیں لبھی۔ او ایدے آدے ویکھن لگ پیا بھئی کدے، کدے کھڑا گدڑ۔ اوہدی نظر نہیں پئی، اوتھے کھلو رہیا، جیویں تہانوں میں دسیا۔ اے یا بولی ماریے، اے الرٹ ہو جاندا بھائی، ایہنے جناب سجے کھبے ول لبھن لگ پینا۔ گدڑ ہووے، جے کتا آ گیا تاں او تاں مڑ اصلوں کم خراب ہو جاندا ہے۔ بل اس ایریے جتھے اسی پھرنے آں نا، ایہدے سجے کھبے کتا کوئی نہیں۔ نال نہ کوئی چھیتی کتے ڈاری ہے۔ اسی پنڈوں واہ واہ دور آ جانے بھئی جدے جیہڑا نا کتا شتا سانوں نہ ملے۔ مڑے یار لٹاں شٹاں نوں جیہڑا نا ایویں مار چھڈدا۔ مڑے وی ذرا جانور ہے، کوئی سکھایا ہویا نہیں۔ بس اے لڑن والے ہی ہوندے نے۔ آ ویکھو مسیرو، سارے ہی آ مکئی مکئی۔ اے سہ ساری بن جاندی ہے۔ انہاں مکئیاں دے وچ نا ادھے گدڑ بھجا چھڈے نے کتے نے، کیونکہ ڈیلی ایہنے آنا بھائی، سویرے وی شامی وی۔ گدڑاں دی ایہنے صفائی جیہڑی کر چھڈی، اک ایہنے ماریا ہویا ہے۔ او تقدیروں ہی جا ایہدے ہتھی آیا ہے۔ باقی گدڑ کیہڑے سوکھے پھڑیندے نے۔ اس توں بعد اینوں پے گئی چس۔ مڑ جناب اے بڑا الرٹ رہندا ہے۔ تے سینڈی نوں میاں نہیں نال لیا نے، چٹی نکی کتی نوں۔ او ہے بالکل ہن اگاں کم نیڑے ہے، سوون والی ہے۔ تے او تھک جاندی بڑی بھج بھج کے۔ آ جاؤ فیر ہن اگاں تہانوں بلا وکھائیے۔ ایہہ وی مسیرو، ایہہ ہیگا جے بلا۔ تے تہانوں وکھانے آں بنے کیویں ایہہ پاندا اے۔ چندرے نال تسی ویکھے نیں بنے پائندے تے، پر جیہڑی شے وی اے، اوہدے مگر کتے لازمی جانا ہوندا اے۔ تے ڈبل تویاں والا بلا ہیگا جے، ویکھ لو۔ اوئے، اینوں نہ چک ماریں دی ہویا، آپدا منہ پڑا لیسیں۔ لو جی، ایہہ جیہے بلے تسی گھٹ ویکھے ہونے نیں مسیرو، جیویں میں تہانوں دسیا نا۔ ایہہ جناب، ایہہ مسیرو، ایہہ جیہے بلے تسی گھٹ ویکھے ہونے نیں، چیک کر لو۔ ایہہ جناب آپدے جگاڑ نیں زمینداراں دے، دیسی جگاڑ، آپدی ذہانت تے انہاں جناب ڈبل تویاں والا بنایا نیں۔ کتا وی گیا گدڑ مگر۔ اوہ نہیں نال لیاندی یار، اوہ کتی ایویں کھپ جاندی بھج بھج تے۔ ہن مسیر نے جناب سیدھ رکھ لئی اے۔ ایہہ اینوں جناب ایتھوں سدھا ایہنے جناب لے جانا ٹریکٹر، چیک کرو۔ ایہہ ہن بنا پیندا جاندا اے۔ ایہہ بھائی ایتھے کوئی ڈوری نہیں رکھی ہوئی، کوئی کجھ نہیں اے۔ ایہہ اک اندازہ ہوندا اے اگاں ٹریکٹر چلاون والے دا۔ تے مڑ ماڑا چنگا مڑ جیہڑی سٹیئرنگ چل شل ہووے، کوئی ڈنگا چبا ہو ہی جاندا بنا۔ ول میرے ویکھن وچ تاں بنا بھائی سدھا ہی ہالی جا رہیا اے۔ چیک کرو۔ کیا بات اے، زبردست۔ ایہہ جناب ڈبل تویاں والا بلا اے۔ ایہہ کسے لے ایہدے اُتے مارسی نا پٹھا پھیرا، ایہہ تاں جناب اصلوں چس بچ جانی اے۔ بھئی ایہدے نال ایہہ اے، آ ہن ہک واری اوہنے جناب پھیرا ماریا اے تے تسی ویکھ لو بھئی کڈا چوڑا تے مضبوط بنا بن گیا۔ ایہہ مڑ بھل جاؤ بھئی تسی بھاویں ادھی رات ویلے پانی لاؤ، جس لے مرضی لاؤ، تہانوں ایہہ ٹینشن نہیں ہونی بھئی ساڈا جیہڑا نا پانی لیک ہوسی یا اگاں وگ جاسی سجے کھبے، نہیں جی۔ ایہہ اک ہور وی طریقہ ہوندا اے، ایہدے اُتے ہن خالی اک وار ٹریکٹر ٹورن نا، اک ٹائر مطلب کہ ایہہ ایہدے اُتے آندا جاوے پچھلا تے اگلا، اس توں بعد مڑ اُتے بلا ٹورن جناب، اوہ تاں اصلوں ہی مضبوط پارا بن جاندا اے۔ ایہہ ہن کم از کم میرے اندازے نال ایہہ کھیلی یا بنا جیہڑا اے نا، ایہہ ہونا اے تقریباً 4 فٹ دا تاں پکا اے چوڑا۔ ایہہ ویکھ لو، او پراں وی سارے بنے شنے پائے پئے نیں۔ او میں آکھیا ربو چلیا کھڑا، مسیراں نوں جیہڑا اے نا اج وکھا ہی دئیے بھئی بلا جیہڑا اے نا ایس طرح بنے پاندا اے۔ اک تسی بلا ویکھیا ہونا بھئی سنگل سنگل تویاں والا، ایہہ ڈبل تویاں والا، چیک کرو۔ ہاں جی مسیرو، ایہہ ہن کنک میاں گڈی پئی اے، بنے پے گئے نیں، زبردست کم ہو گیا اے۔ ہاں جی مسیرو، کیسا لگیا جناب جگاڑ اے بلے دا؟ ایہہ اپنے جٹ زمیندار پنجاب دے، ساڈا چھوٹا جیہا پنڈ چک نواب بلوچ، 13 ایس پی، ضلع پاک پتن شریف، اوتھوں دا اک زمیندار اے ساڈے پنڈ دا۔ آ اوہنے میاں جگاڑ لایا اے، آ نال تویاں والا، ڈبل تویاں والا۔ بھئی ایہہ اک پھیرا مارو نا تے کم چون ہو جاندا اے۔ دوبارہ دوہری وار پھیرا مارن دی لوڑ نہیں پیندی۔ جے اگر تسی دوبارہ پھیرا مار دیو تاں اصلوں سونے تے سہاگا ہو جاسی تے زبردست کم ہو جاندا اے۔ امید کرنے آں بھئی تہانوں ایہہ بڑا چنگا لگیا ہونا جگاڑ۔ ایندا فائدہ بڑا جے، اک واری آزما کے چیک کریا جے۔ ایہہ ویکھو، بہترین نظام بن جاندا۔ بنا وی واہ واہ سدھا ہی پیا، او اگوں ماڑا جیہا ول کھا گیا۔ بکھی جیہی جیہڑی اے نا ماڑی جیہی ڈنگی ہوئی اے، باقی ٹھیک اے۔ میں ایتھے کیہڑا بھئی ہن مقابلہ چلیا کھڑا اے، اندازے نال ہی اوہنے بنا پایا، بہترین بنا پایا۔ سو امید کرنے آں میاں تہانوں ایہہ بلے دا کم ودھیا لگیا ہونا اے۔ ایہہ جیہا بلا تسی ویکھیا وی نہیں ہونا، جے جنھے ویکھیا میاں دسیا جے۔ باقی دعاواں وچ یاد رکھیا جے، غلطی گستاخی دی میاں معذرت چاہنے آں۔ تہاڈا بھرا قدرت اللہ بلوچ، ایہہ وی میں کسے دے آکھے میاں ایہہ تہانوں دسدا پیاں۔ باقی دعاواں وچ یاد رکھیا جے میاں مسیرو میریو۔ تے اللہ پاک تہانوں ساریاں نوں سلامت رکھے، خوش رہیا کرو۔ اللہ تعالیٰ ساریاں نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ کوئی پریشان اے تاں اوہدی پریشانی دور کرے۔ کوئی وی کسے مصیبت وچ اے، اللہ تعالیٰ میاں ساریاں واسطے آسانی پیدا کرے۔ ساڈے واسطے وی دعا کیتی کرو۔ تے اسلام زندہ باد، ساڈا سوہنا پاکستان پائندہ باد۔ اللہ حافظ۔